السلام علیکم دوستو ایک سعودی عرب دے سرائکی برا دی کہانی ہے کہ اندے کنے 60 تو 70 بکری آئی تو بکریاں دی عادت ہے کہ انہیں دے سامنے جیڑے بھی کوئی بھی بندہ انہیں دے سامنے آویا تو وہ باکن پائے ونجان یعنی کہ اپنے آوازاں کڈھن پائے ونجان۔ اگلی ڈیوار اچانک ہی اندا کفیل آئے تو جو ہی کفیل بکریاں دے سامنے آئے تو بکریاں کفیل کو دیکھتے زور دے باکن پائے گئے تو کفیل غصے نال اپنے امال کو سڈیے تال یا محمد اس مشکل حاضہ گنم حشیش مویا مرکب تیوں سریکی بھرا آکھے آنا مویا حشیش ایو شے رکب انت ایجی و انت شوب زی کیدا کفیلوں کو آدھے لا ممکن انت مویا حشیش ما رکب اول انا ایجی گنم ماشاءاللہ دمبا دہین انا ایجی شوب مرا خفیف مشکل ہے۔ سریکی جتنا بھی منتا کرندا رہ گئے قسمہ چاہندا رہ گئے کہ میں پانی گھا ہر شے نے سٹیندا کفیل مننے ہی نہ باقی تو بالکل کائیں بھی سٹیندا تو کوڑ مرے نہیں تے وینجے میں کفیل ہوں کو آکھی گیا کہ ہون تو میں ویندا پیاں ولا جڑے میں دوجی واری آیا ہوں تے بکریاں ایویں کیتوں نے تے میں تے کو خروج مار ڏساں۔ سریکی بھرا بہت پریشان ہوئے کو سمجھ نہ آوے یار میں کیا کراں گھا بھی سٹے ہوئے بیچارہ پانی بھی سٹے ہر شے سٹے تے ول بھی او باں کرن کفیل کو دیکھتے تے بہت پریشان ہوئے تے شام کو گئے ہوئے کو اپنے دوست کنے تو آکھے یار مسئلہ ایویں ہے جڑے کفیل ہیں بکریاں کفیل کو دیکھتے باکن پائے ونجن میں کو سمجھ نہیں آندی میں کیا کراں۔ دوستوں نے آکھے تو کوئی ٹینشن نہ کر کوئی پریشانی نہ کر سویرے میں تیرے نال جڑساں۔ پہنچ گئے سویرے بکریاں پہلے وہاں کے وہاں تے ایک جبا چاوا جی میں کفیل جبا پئی وداؤں دے یعنی کہ جی میں کپڑے پئی وداؤں دے اوہ ایک جبا پاتت جا تے نال ایک دگا جاتے ستھرا وان تے بکریاں کو چنگی مار کڈھائی اس مار کڈھا کھڑا دیتے دا کہ ہن سمتے کل جڑے کفیل آوے ولا میں کو دسی بی دیوار جو ہی کفیل آئے تے بکریاں کفیل دے جبے کو دیکھتے نا سارے چونڈے وان تے چپ کر کٹھا تھی کھڑ تھے کفیل جلے ڈٹھے انہیں کو تے سڈے وہ کہ تال محمد سرائکی بھرا آ گئے سارا تو آکھے واللہ یو میاں شفت گنم یو میاں وہ کہ اج دیکھ بکریاں کو کیویں چپ کیتے کھڑے دیا ایو ممکن کم عربیہ رکھے بشیش آج کتنا عربیہ جنوں گھا جا سٹی وہ کہ تلاتا وہ ترائے سٹی میں واللہ میاں تو جیب ہاتھ مار 50 ریال کاٹ دیتے انت ہدیہ 50 ریالوں کو انعام دیتے تو کو آکے روز تو کلو یوم سم عربیہ رکھے وہاں کہسی میں نوکر میں سی روز انہیں دی میں خدمت کر دوں ویڈیو اچھی لگی ہوئے تو لائک کر دو چینل تے نویں تو سبسکرائب کر دو۔